فرمایا جڑا شکر ادا کردا رہندا وے فرمایا لئن شکرتم لازیدنکم فرمایا جڑا ساڈا شکر ادا کرے گا اسی او دے رزق اندر بھی برکت کر دیواں گے جڑا ساڈا شکر ادا کرے گا اسی او دی جوانی اندر بھی برکت کر دیواں گے جڑا ہر ویلے رات نو اٹھیا کر آکھیا کر اللہ کئی نوجوان آج ہاسپٹلاں دے اندر نے اللہ صحت دتی یا اللہ تیرا شکر ہے اللہ چلن جوگا رکھیا ہی تیرا شکر ہے اللہ نماز دی توفیق دتی یا تیرا شکر ہے اللہ روزے دی توفیق دتی یا تیرا شکر ہے اللہ سونے چل کے مسجد اندر جانے تیرا شکر ہے ہر ویلے رب دا شکر ادا کریا کر او دی وجہ اے وے لوگو کہ ساری کائنات نو رزق دے وے تھے اللہ ساری کائنات نو توفیق دے وے تھے اللہ میرا بادشاہ سارے تے نعمتاں کر دائے فرمایا جڑا شکر کرے گا میں مزید عزت دیواں گا جڑا نہ شکری کرے گا میں نعمتاں تو محروم کر دیواں گا ان سارے بولے آجے اے خوشیاں دین والا کون ہے اللہ دی ذات توجہ مانگتے سینا اللہ کولو حضرات توجہ سننا دراؤ اے عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں اور دل بندیاں دے رکھ لیندائے توڑ دا نہیں عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں او تے کہندا وے آجا منگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے اے بھوے غیرام دے کیوں تو جانا ہے پڑھو لا الہ الا اللہ توجہ کرنا فرمایا عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں او دل بندیاں دے او دل بندیاں دے رکھ لیندا جے توڑ دا نہیں عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں اور میں کئی باری آزمایا جد اوکھا ویلا آیا ہے اور جد مشکل ویلا آیا ہے اس دم اللہ بندے نو کلیاں چھوڑ دا نہیں عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں تیرے آؤن اندر دیر رحمان دے عطا کرن اندر دیر نہیں جے ہو سکتی توجہ فرمایا اللہ ہی ساری کائنات نو دین والا توجہ اگلے جملے سنیا جے محبت نال ہمدہ حد کوئی نہیں یارو اس دے کرم دی لاج رکھ لیندائے او ساڑے بڑم دی حد کوئی نہیں یارو اس دے کرم دی لاج رکھ لیندائے او ساڑے بھرم دی او پردے کج لیندائے لوکاں وانگو کھول دا نہیں عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں عرش والا کسے نو میں خالی موڑ دا نہیں
فرمایا اللہ ہی دین والا ہے تے جدو رب دیوے تے رب دا شکر ادا کرنا اور جڑا شکر کردا ہے اللہ پاک دی عزت کتنی ملدی ہے اللہ رزق اندر بھی اضافہ فرما دیندے سننا درا محبت نال قرآن پاک عزیزان من عامر یا مسلمان میرا اس بات پر غور کرنا فرمایا فاذکرونی اذکرکم واشکرونی ولا تکفرون فرمایا اللہ نے جیڑیاں نعمتاں دتیاں نے رب دا شکر ادا کریا کر اگر زندگی دے اندر پریشانی آ جاوے زندگی اندر بیماری آ جاوے تے رب دی رضا تے راضی رہیا کر آکھیا کر اللہ خوشیاں دین والا بھی تو ہے تے غم دین والا بھی اللہ تو ہے اللہ سونے غم جے دینا میں انہاں نو ختم کرن والا بھی کائنات دا رب میرے ابیرا توجہ حدیث سنیا جے نبی پاک علیہ السلام دا ایک غلام حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کھڑے نے حضرت عطا بن ابی ربا کھڑے نے حضرت عبداللہ فرمان دے نے فرمایا عطا میں تینوں جنتی عورت نہ وکھاواں حضرت عطا بن ابی ربا فرمان دے نے فرمایا جنتی عورت دکھاؤ فرمایا او جڑی کالے رنگ دی عورت جا رہی ہے اللہ پاک نے نبی پاک نے انہوں جنت دیاں بشارتاں دتیاں نے جنت دیاں بشارتاں اے بڑی بڑی خوش نصیبی دے اور جنہ لوگاں نو نبی پاک نے انہاں دی زندگی اندر جنت دیاں بشارتاں دتیاں نے فرمایا مینوں گل دی سمجھ نہیں آئی فرمایا عطا بن ابی ربا جی